ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ او ہاں وی بھا، کی حال آ؟ ہاں جی، ٹھیک ٹھاک جی، ہور؟ ہور سنا۔ ہاں جی، ودھیا ودھیا۔ تسی سناؤ؟ کی کڈھن ڈئے؟ انھے آ تسی؟ نہیں۔ جلیبیاں کڈھن ڈئے آں۔ اوہ پتہ تے جلیبیاں کڈھن ڈیا واں، لیکن ایہہ کداں کڈھدا جلیبیاں اینا؟ کنی دیر ہو گئی کڈھدیاں؟ اوہ شروع توں کڈھ رہے آں، تقریباً کو ہو گئے کوئی 20-25 سال ہو چلے آ کڈھدے۔ تے ہلے تائیں نہیں سدھیاں نکلیاں تیرے کول۔ سدھیاں ہی اوتھے۔ ہاں جی، دسو۔ آہ کاہتوں پھڑ لئی، تیری لڑائی ہو گئی آ؟ لڑائی نہیں، چار ٹھنڈیاں ہو جاندیاں نا، فیر ہلاؤ جم جاندی، فیر جلیبی جیہڑی نہیں، چار تے فیر پاؤنی۔ ٹھیک آ، ٹھیک آ۔ تے جلیبی دا کی ریٹ آ؟ جلیبی تسی 300 روپے تقریباً، 300 روپے دئی دیو۔ 300 روپے آ؟ ہاں جی، ہاں جی، 300۔ او بھائی، بہتیاں لینیاں وا، اوس حساب دے نال دس۔ بہتیاں تسی دسو کنیاں چاہیدیاں تہانوں؟ 2 من چاہیدی آ۔ 2 من لینٹر پاؤنا تسی؟ ایہہ لینٹر لونٹر آ کتے شروع کیتا تسی کم؟ او نہیں نہیں، او بھائی وڈے دی شادی آ اللہ والے، تے آپاں اوہنوں دینیاں وا جلیبیاں اوتھے مہماناں واسطے۔ مہندی والے دن 2 من چاہیدی اے جلیبی۔ ہور کچھ نہیں اوتھے؟ ہور وی ہے وا، لیکن جلیبی تے دینا۔ 2 من جلیبی؟ 2 من جلیبی چاہیدی اے۔ 10 کلو انسولین کر دئیے نال؟ نہیں، انسولین کی کرنی اے؟ شوگر شاگر ہوندی نا اکثر مریضاں نوں جیہڑا، تاں کر کے اوہدا کر کے۔ نہیں نہیں، ایہہ ہن تسی کتے بہن نوں نہ کہو گے۔ ہاں جی، بٹھائیے تہانوں ہن، آجو فیر۔ آیو ادھرلی سائیڈ تے بہو، تسی کتھے دھپے کھلاریا مینوں۔ کدوں وڈا گاہک آ جاندا نا، تہاڈی ہوش ہی اڈ جاندی آ۔ کیمپ چ آجو۔ ایداں ہی توں۔ کدھر دی؟ تے دسو مینوں فیر، ایہہ آجو، ڈگ نہ پیو۔ پوڑی لائی یا رسا رُسا کوئی کیں دی چڑھنا؟ تینوں میں، کھلو جی اک منٹ۔ آجو جی۔ او بہاؤنا تے مینوں ہی، بہہ آپ گیا واں۔ توں دکاندار آ، تہانوں ایتھے سامنے آؤ، میرے گل کرو تسی۔ او مینوں فیر کھلونا ہی پینا وا۔ پھڑ کے چاڑھاں تہانوں، ایتھے چاڑھاں تاں آجو۔ چل۔ آجو۔ ویکھ نہیں یار، پچھے دوروں ایہہ نہ لگے کہ ایہہ کم نہ الٹ ہو جائے کہ میں دوروں جلیبیاں والا لگن لگ پاں۔ نہیں نہیں جی، شادی شودی the function آ کوئی؟ شادی the function آ، جلیبیاں چاہیدیاں وا 2 من۔ ٹھیک ہو۔ تے مہندی والے دن 2 من چاہیدی اے۔ ہاں جی۔ تے اگلے دن شادی آ تے شادی والے دن 3 من چاہیدی۔ 3 من۔ ولیمے تے وی؟ ولیمے تے 4 من۔ نال ہور کچھ نہیں دینا مہماناں نوں تسی وی؟ بس جلیبیاں دینیاں وا، نال چاہ دینی تے بوتل دے دینی۔ بوتل دے دینی۔ تے 10 کلو فیر انسولین وی نال کر لو، کیونکہ شوگر ہوندی اے۔ گاہک نوں جلیبیاں دے یار، تیرے گاہک۔ ہاں جی بھا جی۔ بھارا بھارا گاہک۔ ایہہ نال نظر آ۔ عینک گھر رہ گئی نا اصل وچ، وٹے وی نہیں دسن ڈیا، رولا ہا، او نہیں۔ ایہہ تسی شروع توں ہی کم کرن ڈئے جلیبی دا؟ شروع توں شروع۔ آپاں نا ایہدا تول آ نا فرق نہیں پایا کدے، کیونکہ ایہہ نال جانا۔ تول چ نہیں پاؤندا۔ پوری نہیں ہونی، نہ اگلے ودھ جاوے نہ گھٹ جاوے۔ او بھائی، اوہنوں توں انگلاں وی چٹا دے۔ اوہنوں کہہ لے پورا ہو گیا، اینا کی تھوڑدا سی۔ آ ویکھ لا بھائی، فیر نہ کہیو۔ بھائی، آ وی پا دے، ایہہ اک رہندی آ۔ او جلیبی تسی بہت لے لئی، شاپر ڈبل نہ کر دیندا۔ آہ وی تے راہ چ نہ پے جاوے۔ او مینوں حساب لگ گیا وا، توں ایڈا بھارا گاہک اینے 1.5 گھنٹے توں آن ڈیا وا، تے جدوں میں تیرے کول آ گیا تے توں تے میرے کول سال the time لے لینا۔ تسی لکھاؤ، آرڈر لکھاؤ وی جلیبی 2 من چاہیدی اے تہانوں۔ 2 من جلیبی چاہیدی آ، پر جلیبی the design زیادہ ہونا چاہیدا۔ او ڈیزائن تسی چنگے وی، میں ایتھے کپڑا ویچنا ٹویرے دا کہ کاٹن دا اے ڈیزائن کہ وی پھل دکھانا تہانوں ڈیزائن، ایہہ حساب تہانوں۔ او نہیں بھائی۔ ڈیزائن ہوندا وا والا آ رہی جلیبی ایہدے وچ، او وی تہانوں دکھاں گے کڈھ کے۔ ڈیزائن چینج کرنا اوہدا وی ڈیزائن، ایہہ ڈیزائن نہیں پسند کردے مہمان، تینوں پتہ کدوں دوروں آؤنا نا، ایہہ ڈیزائن اوہناں نوں بالکل نہیں پسند۔ ڈیزائن۔ ہور ایہہ کرنا وا وی کیہڑا تینوں نام لکھنا وا۔ ہاں جی۔ ٹھیک اے، جلیبی دے اُتے نام لکھنا، چاچا پھیکا۔ اوہناں نے نا تینوں میں لسٹ بنا کے نام لکھ کے دے جانے آ۔ ہاں جی۔ توں رات اوہدی پریس کر کے صبح نوں جلیبی نا اوہدا نام لکھ کے تے اوہ کڈھ کے دینی اے۔ رات تے میں نام ہی لکھدا رہواں گا مہماناں دا۔ بھائی، نام توں بغیر نہیں اوہناں نے کھانی، کیہدے تے کیہدا نام لکھیا ہویا، یعنی کہ جلیبی توں ایں کرنی نا سدھی۔ ہاں جی۔ ایں اوہناں نے بالکل نہیں پسند۔ اک ڈیزائن علیحدہ ہووے، کلر علیحدہ ہووے۔ ڈیزائن تے پرنٹ والی دکان تے آئے، جلیبی والاں چ ہی ہوندی اے، ایداں ہی نکلدی ہوندی اے جی، اوہ کر کے تاں۔ ہور کداں کڈھدی اے؟ او بھائی، کوئی اچھے جیہے ڈیزائن نہیں اج کل چل رہے، اج تینوں نہیں پتہ ہے کہ اک تے چھوٹی جیہی ہوندی آ نا۔ ہاں جی۔ اول تے تینوں میں نال لے جانا وا، جیہڑے مہمان نوں کدوں گرم چاہیدی ہووے، توں اودوں ہی کڈھ کے اوہنوں دے دینی اے۔ نال تسی آرڈر لکھاؤ، ایتھوں تہانوں جلیبی کڈھ دینی آ اسی۔ نال کی، نال اوتھے کھانا سامان سارا؟ تینوں نال لے کے جانا، نال تینوں سوٹ دیاں گے اوتھے۔ سوٹ اوتھے وی مرگ تے جانا وا، سوٹ دینا مینوں، سوٹ کاہدا دینا؟ سوٹ دینا اوہ مہماناں نے۔ اک ہور اوہناں نوں بڑی خوبی آ، ساڈے مہمان آ نا جیہڑے، ہاں جی۔ اوہناں نے بھائی جدوں جلیبیاں کھا لینیاں نا، اتوں ہتھ تیرے نال پونجھنے اوہناں نے۔ ایہہ آ۔ تے میں پنج سوٹ ہوئے شوگر دی پا کے آواں گا کہ نہیں بھائی، ایہہ اوہناں نوں ایہہ ہتھ پونجھن واسطے۔ ایہہ بھائی ساڈے چ رسم آ، جدوں مہماناں نے جلیبیاں کھا کے نا ہتھ تیرے نال پونجھنے آ۔ نویں میں جی وی مہمان آ تہاڈے۔ تے جلیبی تہانوں کس ٹائم چاہیدی اے؟ بس جدوں تینوں کہہ تا نا جلیبی چاہیدی آ تے تینوں اودوں ہی توں سانوں جلیبی پوری کر کے دینی آ۔ 2.5 من مان تے ویسے ہاں جی، رحمت قسمت والے گھر ہوندے آ وا۔ کئی اوداں وی آ جاندے آ۔ نہیں، نہیں، اوہ قسمت والے ای ہوندے آ۔ اچھا، اچھا۔ ہن تیرے ول نہیں ہوندے، تیری کتھے قسمت اینی؟ ہاں، باہر بندے ول وی نہیں آ سکدے۔ اچھا جی۔ پہلے نمبر تے توں اوہ کیہڑا کیہدے نال اینج کڈھدا وا؟ ہاں جی، جلیبی۔ ہاں، صحیح کڈھدا نا، اوہدے نال میری بانہہ تے لکھ دل جلے۔ میں ویکھدا تے لکھنا وی آندا وا۔ اوہ نا بانہہ تے دل جلے، میں چمٹا تتا کر کے تیرے لک تے مارنا تے اوہ لک تے تیرے دل جلے لکھ دینا۔ جے اوہدے جان نا، ہائے لک جلے، لک جلے، ایداں ہی کردا پھروں گا۔ نہیں یار۔ اوہ دل جلے کتھے لکھدا تیری بانہہ تے؟ ایہہ پرنٹ والی دکان تے آیا وی اوتھے کوئی لکھ دو میری بانہہ تے سٹار بنا دو۔ او یار، میں سوچدا ہاں بئی چل توں سوہنے سوہنے ناں انگلش چ لکھنا وا، A B C، ایداں نا سارے جیاں دے نام لکھ کے تینوں دے جانے آ، توں اوہدے سپیلنگاں ہی نام لکھ کے اوہدے اگاڑی جلیبی جاوے نا، اوہ سب توں پہلاں تیرے نال آ کے ہتھ پونجھے۔ انگلش چ کڈھو جلیبیاں۔ انگلش چ جلیبی ہونی چاہیدی اے۔ اوہ وی حساب تہاڈا ماڑا، جلیبی تے ویکھنے ول چ ہوندی ہوندی اے۔ تیرے پیسے اتوں بہت ہو جانے آ۔ اتوں میں وج جانا نا، اتوں کتھوں ہو جانے آ؟ جاں نچنا میں اوتھے اگے، اتوں کتھوں ہو جانے آ؟ اوہی جیہڑا آرڈر تہاکوں لینا وا۔ نہیں، نہیں بھائی، مہمان خوش ہو کے جدوں اوہدا نام ویکھنا نا اوہنے جلیبی تے اپنا، تے اوہنے خوش ہو کے تینوں پیسے دینے آ، اوہ تینوں اتوں ہی ہونے آ۔ کہ تسیں جلیبیاں کڈھدے ہووے تے تہانوں کوئی گالاں کڈھدا ہووے۔ اوہنے گالاں نہیں، استاد کڈھدا ہوندا سیگا اگے، جدوں فیر میں کہہ دیندا ہوندا، "استاد جی پچھے ہو جاؤ"، جدوں فیر سر تے آؤندے آ نا، فیر فضل ہوئے تے کم جے خراب ہوئے، فیر استاد کڈھدا گالاں۔ ہور مینوں کسے نے کاہتوں گالاں کڈھنیاں؟ یعنی کہ استاد دا چنڈیا شاگرد وے، مار نہیں کھاندا۔ مار نہیں کھاندا، استاد چنڈیا نہ ہووے نا اک واری استاد دا کم۔ صحیح اے، بندہ مار نہیں کھاندا سی۔ مہنگائی دا کر کے ایداں وا۔ جلیبی the rate کی لاؤ گے تسیں ہن؟ لوکاں نوں 300، تہانوں 360 روپے لگ جاؤگے۔ سنگ دا ہونا تہاڈا۔ کی ہویا؟ ہیلو؟ او خدا دیا بندیا، میں سوچیا بئی بہتی جلیبی لینی، توں ریٹ گھٹاؤں گا، توں 60 روپے چکدا تاں۔ فنکشن ہی تہاڈے بہت آؤندے آ وچ۔ چلو میں پانی منگوانا۔ پانی لے آئی۔ ہیلو، بھا جی۔ پانی منگا یار، توں تے پانی لیا، پانی پی توں یار، ریٹ تے توں تے ہلی گئے۔ واہ جی واہ، گیس نہیں نکلی۔ گیس نکل گئی، جے نکلنی تیری نکل گئی اوداں ہی۔ پھڑو، بسم اللہ۔ پیناڈول وی دواں نال؟ نا، اوہ کلر نہیں آ رہیا پہلا بوتل والا۔ کیہڑا؟ سادہ وے پانی۔ کداں کوئی ذائقہ آ رہیا وا؟ سادے پانی دا کی ذائقہ ہونا؟ سپرائٹ دی آ بوتل جی، آ ہنے لیٹر دی منگائی آ۔ یار توں مینوں نال دال رکھی آ یا جام شیریں پائی آ جی، کیہڑا مینوں ذائقہ آؤنا وا؟ ایہہ پیو تسیں، کوئی مسئلہ نہیں اے، ایداں دیاں بوتلاں تہاڈے اتوں دی دو قربان آ، میں آپے کڈھ لینیاں۔ پیو صحیح تسیں۔ بھائی، جدوں تینوں لے جانا نا اوتھے مہماناں چ، ہاں جی۔ اوتھے جلیبیاں توں کڈھ کے تے اوہناں دے سامنے نہیں ہونا کہ تسیں جلیبیاں کڈھدے ہووو، کدوں اینج کردے آ تے تہانوں کدی چکر آئے ہون۔ اوہ چکر اوتھے جلیبی دکھا دے، میں چنگا ٹاور تے چڑھ کے لیاں جلیبیاں کھڈن وی، کے2 پہاڑی تے لیاں، میں کر تھاں ویکھنا، مینوں چکر آ جانا وا بئی میں ڈگ جانا وا تھلے وی، جاں کتے درخت تے چڑھ کے لیاں، ایتھے چکر آؤن والی گل تے ہے کوئی نہیں۔ اچھا، اچھا، صحیح اے۔ ہور کم تے تینوں بڑی دیر ہو گئی۔ شاگرد رکھیا ہویا نا، شروع توں ایہناں کہندے بئی کم سکھاؤنا ایہنوں، میں کہیا ایہنوں بچپن چ سٹو ایتھے، ہتھ ایہدے سدھے کرا داں گے۔ اوئے، ایہہ تے پٹھے ہتھاں نال کڈھن والیاں جلیبیاں، ایہہ چ سدھے والی کیہڑی شے وا؟ اے بھائی نہیں، بڑے نال اے نہیں، جلیبی وال سٹنا جاچ ہونی چاہیدی اے، ایسے نہیں نکل۔ بھائی، جلیبی کتے دینی اے نا ساڈے مہمان نوں، 2-2، 3-3 کلو اوہناں نے نال وی کھانی اے وا کھلیاں جلیبیاں۔ توں اج چل جانا، 10-12 دن تیرے اوتھے لگنے، پہلاں جلیبی جمع کرنی، اپنا انتظام آپ کر کے ہونا وا۔ جلیبیاں تینوں کڈھ داں، فیر کوٹھے تے پھول لئیں۔ جدن مہمان آئے، بھیں بھیں دئی جاویں، اینا کی کر سکدے 8-10 دن پہلے فیر تہانوں۔ ہور ہن اس توں علاوہ کی کرنا؟ چلو ٹھیک اے، تسیں لکھو اپنی لسٹ تے نام میرا تے میں جاواں۔ کنی تاریخ اے تہاڈی؟ ایہہ تاریخ، ہلے منڈا باہر آ۔ ہاں جی۔ ٹھیک آ، اوہنے آؤنا وا پہلی نوں، تے فیر اسیں اوہدی منگنی کرنی اے تے اس توں بعد تاریخ ڈیٹ کوئی فکس کرنی اے۔ تے میں کہیا تے اسیں ایتھے اڈا چھڈ چلے سی، تسیں پہلے آ گئے، مہینہ آن کے تسیں ایتھے بہہ گئے آ۔ سر کھپاؤنے، میرا وی تے اپنا وی۔ میں کہیا کم نبیڑ آئیے، پہلاں کم نبڑیا، ٹھیک آ۔ اوداں تے کوئی 6 کو مہینے یا 7 مہینے لگ جانے آ تقریباً، اودوں تے پہلاں کوئی ہویا، کوئی روٹی، کوئی ہور بندہ کردا وا کہ جاندا وی ایہہ تے اودوں وی کہندے بندہ وی ہلے پراہنے منگنی ہونی آ۔ نہیں، میں چلدا نا اس توں پہلاں ہی۔ چل جاؤ۔ آرڈر پھڑنا ہوندا تہاڈے کول، کتے بھارا گاہک آ جاندا نا تے تسی آرڈر دھکا وا وی ساکوں پھڑیا نہیں جاندا، وی آرڈر پھڑنا نہیں آؤندا سانوں۔ کی آرڈر نوں رولا؟